علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ممکن ہے سارے ٹھیک خیر خیریت نال ہو؟ اے میرے خیال تے شکار بھی اندر ہو سی، ہوا بھی ہے تے اور موٹرسائیکل تے ودیا موٹرسائیکل تے ویڈیو سٹارٹ کر دتی ہے۔ ویڈیو سٹارٹ کرن تو پہلے یار تے چینل کو سبسکرائب کر لینا جی، نہیں کی تھا تے بلا شروع کرنے ہے مزدار ویڈیو ویڈیو ہی میں تو پتہ کال نہ ویڈیو میں دسیا کہ خریت بلی مکھی ہونے لگے گولن دے لا دی ویسے گولیا تے کین تے خاص تے تو واٹس ایپ دے لکھنا اے دیکھ نہیں واٹس ایپ تے ایتھوں میں جو چیک کرنا کیا ہے اے چیک کرو اے جڑا لکھنا نہیں مطلب السلام علیکم بھائی جان، کل خیرات کا پروگرام ہے گھر 11 بجے تشریف لے آنا۔ اوکے ٹھیک ہے، اے ویڈیو ہے انوائٹ کیتا نا تو بڑا نام نہیں چلنا نہیں لگتا ہوں بیڑے پہ ہے ایک مساج نہ لے شاید نہ سلام کرے نہ حال ہی میں نے روڈ دے گیا رکھنا روڈ ہے جانا تو ایتھے ڈائے پاسو رل پھاٹک نہ لے بھائی تے بھلا تینا سلام پھر میں نا تو ہوں تے اسا آ بھی تو نال انجوائے کرنے ہیں۔ ہاں باقی اے روڈ ہے بھلا اے دیکھو موٹر سائیکل بھی ہے سارا اپنا کہہ نہیں تے بھرا چھ گیا شہر تے بھلا خرید کے لے لیٹ سی نہیں پی ساکوں ٹائم دیتا نے کہ 11 بجے آ بھی نہ تے ہن ٹائم تینا پے 12 بج کے تے کچھ منٹ سیدھی یا چیک کر کے لوکیشن دے کولو نا ٹھیک ہے نا باقی ایڈو نال بالکل کھڑے تھے پئی او سامنے ایڈو کرے پے مطلب دیکھ لینا ایڈو پول تے سامنے مسجد تا کھڑے ہم ماحول پر باندھے ہیں۔ اے مبین بھائی ہن جڑے سا کو انویٹ کیتے بان کرات ہے کمال محبت اسلام سلام گھر چھوڑے سو نہیں سین تشریف کے اے کرے گال ہے بھائی بہت شکریہ بسم اللہ اے مساعد ہے جڑا موٹر سائیکل کو دبی پیا چلائی پیا تے باقی اسا یہ خرید کھا کے نو تے باقی بلا ملتے ہیں اے ہن چیک موٹر سائیکل اے دوستو ویسے نہ ایتھے تے کھڑے تا ٹینڈ کر کے دسے تے باقی ہن جلدے ہیں شہر شہر تھوڑا جائیں کم تے او کرانو تے بلا بالا سو بلا تو جو نئے نئے اپڈیٹ ہو سی تو اوڈے میں راسوں بعد جی تھا ویڈیو مطلب اینڈ تھی ہو سی بل دسا دے سوں کہ اج دی ویڈیو تھیں کر پے اینڈ ہن تک اینڈ کر میں دسا دا چا چل چلا مر سائیں باقی جل دے شار کوٹ چھوٹا تھوڑا کم ہے موبائل دا گلاس پچھلے ہفتے لوایا میں لیکن اولا اڈی تن 99 سڈن بن کے رہا او خراب ہے تے اج ہاں مطلب اندھا گلاس ہے ایک دھوپ تک جن نکلا دا ایکو اندھارے چا وینا پے پیچھے نکلا دا تے ول اج ہوندا گلاس وی چینج کرویندے ہیں بلا سکرین دی چھوٹی ڈیز دی ہے او چینج کروا کلو پیچھے انشاءاللہ باقی چھوٹے موٹے جویں کام ہیں تے او کرن دے کرے تے اٹینڈ کر کے تے کمال محبت انے دی اے میری ویڈیو دیتا رہندا نا مبین بھائی تے باقی اے مر سائیکل ہن ساڈا اے دوست دا منگیا سی اج ساڈا فارغ کرنا موبائل موبائل پہلے گلاس لوایا گلاس تھوڑا مسئلہ پہ خراب ہلکا تے باقی وہ گلاس چینج کروندے ہیں تے اتھاں پوجے ہیں مطلب اگو تھوڑا نالی تے شارٹ وغیرہ دکانہ وغیرہ مطلب شاپ وغیرہ چیک ہوا دو تے اتھاں جول کے لئے اپنا تے گلاس چینج کروندے ہیں باقی ایک اور چھوٹا ویو چیک کرو باقی نہ والے ہیں شارک لے واپس تے کام شام چھوٹے موٹے ہیں تے جو مطلب وہ مکین سے تے باقی آج دی ویڈیو کے دا کرنے نہیں تھے انشاءاللہ نیکسٹ ویڈیو میں تب تک کے لیے اللہ حافظ اپنا خیال رکھ سو